بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا ابائہ فی ہذی ساعت وفی کل ساعہ من ساعت اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد بلند صلوات خاندان سیدات جزاک صادق آل محمد فرمیندے جڑا بندہ ساڈی ذات تے کھلے دل نال درود پڑھے او دے رزق وچ کمی نہیں آ سکدی بلند ترین صلوات جزاک اللہ ڈیر ساڑے سیدہ دی پتر دی صفے ازاد تے عزادار تشریف فرماؤ والی خراسان فرزند موسیٰ کاظم اللہ دی اٹھویں حقیقت بادشاہ رضا فرمیندے جڑا بندہ ساڈے تے درود پڑھے اور خوش ہو کے پڑھے اللہ اس دے گناہ معاف کر دیندا ہے اونچی صلوات اللہم ماشاءاللہ لا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار للکافرین بشمار والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین برعظمت مصطفیٰ صلوات اللہم ووسیعہ ووزیرہ وخلیفتہ ووارث علمہ علم الاولین والآخرین علی ولی دی شان تے بلند صلوات اللہم الذی ردت لاہ شمس مرتين ضربات علی فی یوم الخندق افضل من عبادت سگلائن ہاتھ بلند نعرہ حیدری اجازت ہے جی گفتگو دا میرے محترم سامعین موسم جیسا بھی ہے حسین زندہ باد ہے چھٹی دے آل دن تسی ازادار گھران دے آرام چھوڑ کے مجلس حسین ابن حیدر دی زینت بنے ایک لمبا سفر اور پھر جناب دے چہرے آن دی زیارت بہت ہی پیارے بھائی دا حکم ہی حکم دی تعمیل ہوگی اجازت لے کے محسن بھائی گفتگو دا آغاز کر رہے ہیں بسم اللہ اللہ اکبر میری مرضی ہے اگر تواڈی مرضی ہوئے نال حسن مصطفیٰ بیان کیتا جائے سارے نہیں مرضی
انکل تواڈے تو لے کے وہ آخری عزادار تک میں جتنے بیٹھے میں نظر آ رہے میں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان پڑھی جاوے تو کوئی بولے نہ ہو ہی نہیں سکتا جنہ تے کافر بھی اعتبار کر دے ہیں آئے ہائے ہائے آئے ہائے ہائے بولے ابھی میرے نال جڑے سامنے بیٹھے اللہ نے خالق لم یزل نے وحدہ لا شریک نے لم یلد ولم یولد نے آئے ہائے ہائے زمین نو خلق کیتا تو جبرائیل امین آکھیا باڑی لاہ زمین قرار نہیں پا رہی آباد ہی نہیں ہو رہی کب کبھی الرزا پہلے جملے تو جتھو جتھو سفر کر کے آئے ہو سفر پورا مکمل باقی ساری مجلس رانا صاحب اضافے چلے کے ویسو خالق لم یزل آواز آیا جبرائیل اچھا زمین قرار نہیں پا رہی نہیں باڑی لاہ زمین قرار نہیں پا رہی اللہ کہا گھبراون دی کری لوڑے چواں پاسوں پمائش کر کے دے سنٹر ہی چلی دا نام لکھ دے زبان نال بولے میرا بھائی میرے حال ویکھے مالک بسم اللہ سے ہاتھ بلند کر کے حیدری مہربانی سے کیا بات ہے سر تواڈی معرفت نو سلام ہے تواڈی محبت نو سلام ہے چواں پاس سے زمین دی پمائش کر کے او دے سنٹر دے وچ لکھ دیتا گیا علی ولی اللہ اچھا چلو ایک عظیم جملہ دے جاواں جبرائیل امین عرض کیتا بار الہ میرے استاد دا نام ہے اتھوں لوگ گزر سن تے زمین تے نام میرے استاد علی دا لکھیا ہویا تو کسے آدم دے پلیت بچڑے دا قدم نہ آ جاوے خالق دا آواز ہے گھبرا نہیں جتھے علی لکھے تھیں کعبہ بنا دے آہا جڑے پچھلے بیٹھے ہو میرے نال بولے اللہ نے اس کائنات دے اندر کل حسن دے 9 حصے خلق فرمائے 9 حصے جس سے جو ایک حسن دا حصہ اللہ نے پوری کائنات وچ ونڈیا ہے ایک حسن دا حصہ پوری کائنات مثلا اسے چاہے زمینہ دا حسن محسن بھائی کچھ رقبے ایسے میں بندے دا ویکھن نو دل کر دے کچھ رقبے غیر آباد زمینہ دا حسن کنانو اللہ نے سبز نال ڈھکیا کوئی بنجر رہیاں غیر آباد رہیاں پھر اسے جو ہے صحیح پہاڑاں دا حسن کچھ پہاڑ ایسے جڑے سنگلاخ چٹاناں نے لیکن کچھ ایسے جڑے اللہ نے سبز نال ڈھک دیتے ٹھیک ہے نا جی اگر ایک ایک پڑھا تو پھر مغرب بھی ہو جانی ہے پھر میرے محترم سامعین ہوا دا حسن خلا دا حسن جنت دے طبقار دا حسن رضوانہ نے جنت دا حسن اوصیاء دا حسن صوفیاء دا حسن رضوانہ نے جنت دا حسن نبیان دا حسن رسولان دا حسن امامہ دا حسن ٹاؤن شپ والیو اللہ نے ایک حسن دا حصہ پوری کائنات تقسیم کیتا 8 دے 8 حسن دے حصے بچا کے ایک آمنہ دے چن محمد نو عطا کر ہون پوچھو طریق تو کتنا سونے حسن نانا جدے اندر علی ہچ آکے بولے حیدری مہربانی صحیح نہیں مہربانی میرے قبلہ ہاتھ محتاج نہ ونجے رہی عزت مصطفیٰ تے کھڑے ہو مہربانی صحیح نہیں زندگی جزاک اللہ جزاک اللہ واہ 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 جزاک اللہ کیا بات محبوب کی ثنا میں قرآن کیا بات ہے ایڈی سونی بزرگ بیٹھے نا مجلس زینت لوگ میرے محترم سامعین زندگی بھول کے حسن مصطفیٰ نال کسے دے حسن دا تقابل نہ کرے برابری نہیں کرنی کہ حسن مصطفیٰ بندے ایک دوسرے نو آدھیں تو کوئی یوسف ہے رضوان بھیرا ایڈا وڈا مجمع تے سویر دا ٹائم ہے صبح صبح بندیاں نو تھکنا ہی نہیں چاہیدا تے ایڈا سونا میں جملہ دے جاواں کیا ہے یوسف اور کیا ہے محمد عربی یاد رکھنا جس تے زلیخا فدا ہو جاوے اس نو یوسف آدن جس تے اللہ آپ عاشق ہوئے اس نو مصطفیٰ بھئی ادھر آلے لے چپ کر کے بیٹھے صحیح بولے بولے ہاتھ بلانا حیدری حسن یوسف کو دیکھ کر وہاں کٹی تھی انگلیاں حسن یوسف کو دیکھ کر وہاں کٹی تھی انگلیاں یہاں انگلی کو دیکھ کر چاند کٹ گیا نعرہ حیدری یوسف علیہ السلام جو مصر دی عورتاں دے سامنے جلوے پھکن ہوئے تو انہوں اپنی انگلیاں کٹ لیاں انکل نے ایڈا سونا جملہ دیتا ہے میں آنکھ نہیں لگ گئی تھی انہوں نے میرے اندر گل جڑیو چھک لئیے یوسف علیہ السلام زلیخا ہڑ ولے آدھی آئی بڑی حسین ہے بڑی حسین ہے انہوں نے آنکھیں بھی کھاتے صحیح کتنا تو حسین ہے وہ سامنے آئے تو کیا حسن دا کوئی اندازہ کر سکتا ہے کہ انگلیاں کٹ لیاں اور تکلیف دا احساس بالکل بھی نہیں ہویا انگلیاں کٹی گئیاں
تو بالکل بھی تکلیف دا احساس نہیں ہویا بھئی عزت مصطفیٰ جس تو بڑی سطر میرے کول بھی موجود کوئی نہیں، جیویں جو سرکار محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے انگلی چاہی تے چاندنی 2 ٹکڑے ہو گیا. آئے ہائے ہائے کتنا کو حسن دا اندازہ، چاند 2 ٹکڑے ہو گیا ایک انگلی دے اشارے دے نال. رسول اللہ صلی اللہ حسنین دے نانے دی عزت جس کا اعتراف فقط سورہ اعراف کرے، جس کا اعتراف فقط سورہ اعراف کرے اور جو جہالت بڑے ماحول کو شفاف کرے، اس محمد کی بلندی کوئی کیا لکھ پائے جس کی نالین مبارک کو علی صاف کرے. آئے ہائے کیا بات ہے صحیح، جس کی نالین مبارک کو علی صاف کرے. چلو بابا جی تہاڈا حکم ہی تو میں ایک حسن دا حصہ مصطفیٰ دی جڑی شبیہ ہے نا، شبیہ اس دا نام ہے حسن. مصطفیٰ دی تھوڑا بولو میرے نال، مصطفیٰ دی شبیہ دا نام ہے حسن. حسن علیہ السلام شبیہ مصطفیٰ یعنی امام حسن علیہ السلام دے چہرے تے اتنا حسن اور اتنا نور کہ اگر بادشاہ مدینے دی گلی چ نکلے نے نا تو رش ہو ویندے. اگر بادشاہ بیت اللہ دے موقع دے حج دے موقع دے بیت اللہ چاہیں تو اس پاسے اگر کعبہ ہے تو امام حسن اگر اس پاسے ٹر رہے نا تے جس بندے دی امام تے نگاہ پئی ہے نا، جدے جدے حسن پیچھے پیچھے حاجی، جدے جدے حسن پیچھے پیچھے حاجی، جدے جدے حسن پیچھے پیچھے نانا انج نہیں داد ایک بڑی جھکسن، جدے جدے حسن پیچھے پیچھے حاجی، اگے ایک حسن پیچھے سارے حاجی، انج لگدا حاجی میں کعبے چ کعبہ آپ ودا ٹردا ہے. امام حسن علیہ السلام بیت اللہ دے قریب آئے تو رش بڑائی، رش بڑائی. تاریخ دی بڑی خوبصورت جی گل تواڈے سامنے کرنا چاہنا. رش بڑائی تو امام حسن علیہ السلام کھلوتے تو کنان دے کچھ ضعیف آ گئے. انہاں ویکھیا انہاں آکھیا جی بیت اللہ تے اس پاسے رش کیسا؟ بندے آکھیا جی ایتھے فرزند رسول کھلوتے امام حسن کھلوتے. انہاں آکھیا جی بڑے شہرت سنی ہے اس امام دے حسن دی کہ بڑے حسین و جمیل ہیں، آؤ ذرا زیارت تے کریے. کنان دے ضعیف آگے رضوان پنڈال کتنا کو بولے حق ادا ہوندا ہے. جی میں امام نو ڈٹھا تے ویدے ہی رہ گئے، انگلیاں مل دیں تلیاں مل دیں ایک دوسرے نو آدیں. جب مصر کی عورتیں انگلیاں کاٹ رہی تھی اس وقت یہ کہاں تھا؟ جب مصر کی عورتیں انگلیاں کاٹ رہی تھی اس وقت یہ کہاں تھا؟ اس دور دے بڑے بڑے بھائی جان، بڑے بڑے بھائی جان تو سیکھے آؤں تو کیوں بیٹھے، بڑے بڑے اس دور دے نا رئیس امیر لوگ بابا فلک شرچاری اپنے نوکران بھیج دین بھائی فلاں آبادی تے سفر کرو. آبادی دا نام مدینہ ہے، اس دا علاقے دے اندر مدینہ دے اندر ایک گھر ہے، اس دا سردار ہے جس دا نام ہے حسن ابن علی. جا کے ذرا ویکھ کے تے آؤ آج کل لباس کیسا پا رہے نا. آئے ہائے تہاڈی مرضی ہے نا. اچھا پھر لوگ آمن بھی آ سفر بھی کرنا، پھر امام حسن علیہ السلام دے ڈیرے تے آ کے رون بھی آ. پھر مولا دی جدو زیارت ہویا پھر مولا دا پاپوش ویکھنا، مولا دا امامہ ویکھنا، پھر مولا دا پیرہان ویکھنا. پھر وہ مدینے والے تو کچھ صورت حال پوچھ کے واپس چلے جاویں نا. پھر انہاں دے رئیس سردار تاجر سوداگر اراکین سلطنت وہ پوچھتے ہیں ہاں بھی پتہ کر رہے ہو حسن لباس کتھوں منگویندے؟ وہ آتے جی اسی پتہ تے کر رہے ہیں تسی پا نہیں سکدے. اوئے ہوئے ہوئے پتہ دے کر رہے ہیں تسی پا نہیں سکتے ہو. آتے کیوں بھئی حسن کول دولت زیادہ ہے، حسن امیر زیادہ ہے، ساڈے کول بھی دولت ہے، ساڈے کول بھی پیسہ ہے، اسی ایسا لباس کیوں نہیں پا سکتے؟ آندے سائیں تسی نہیں پا سکتے، وجہ انہیں درزی دا نا جبرائیل ہے. جرا نعرہ مرے سی زواری کرے سی ہاتھ چاہ کے بولے حیدری. اس دے درزی دا نام ہی جبرائیل ہے. بسم اللہ میرے محترم سامعین، کائنات تے جتنا خرچہ انہاں ہستیاں دا ہویا ہے کسے دا نہیں ہویا. فضائل پا رہے ہیں. دو ہستیاں دا اس دین تے خرچہ ہویا ہے، دو ہستیاں دا. پہلی ہستی دا نام ہے سرکار عمران. بندے ہر ویلے آدھے جی ایمان ابو طالب ثابت کرو، ایمان ابو طالب. جتھے چار بندے کھلو جاون چلو میں گل نیری مکا دیواں، بندیاں نو حیا نہیں آندی. اس دا ایمان پوچھدے جدا چھوٹا پتر کلے ایمان ہے.
آئے ہے بارہ لے بولو یار میرے نال چھوٹا چھوٹا ہی سوچا تو آکھے چکے بادشاہ دے ترے بھیرا ہور بھی ہیں سرکار علی علیہ السلام دے سرکار طالب سرکار جعفر سرکار عقیل 10 رانا صاحب بولے میرے نال 10 سال دا فرق ہے چاراں بھیراواں اچھا بات بھیراواں دی ہوئے تے ترے وڈے ترے بزرگوار ترے وڈے ترے بزرگوار اگر بات منصب امامت تے آ جاوے ود ترے غلامن علی امام بھئی بولے میرے نال ترے غلامن علی رضوان ہاتھ تھی رکھی ترے غلامن علی امامن ترے غلامن علی امامن علی علیہ السلام آدن حقا کھند چپ نہ روے نہ حقا کھنال نہ تاڑے رزق جو کوئی کمی کر سکتا ہے نہ موت جلدی کر سکتا ہے جو کہ موت امرے اور امر اتنی دیر تک آئی نہیں سکتا جب تک کلی نمبر میں علی ابن ابو طالب حکم نہ دیوا حق دی بات ہوئے اتھے نہ کرا ود کتھے کرا زمانہ کن کھول کے سن جدو علی دی ماں دے سکے پتر علی برابر نہیں کسے بازاری ماں دے بیٹے علی دے بڑا جرا سارے انہوں ہور سارو دائید کر توجہ چاہنا میرے محترم سامنے علی نال میرے الوکھے علی نال بھیرا نہیں ڈلے من اماموں کا فاطمہ بنت اسد سلام اللہ علیہ دی قبر تے سوال ہوئے تو جو ہے نا جناب پڑھی یہ چھوڑ دئی بسم اللہ ہے نا اجازت سراند رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بیٹھے ہیں فرشتیاں سوال کیتا جی من ربوں کا فرمایا لا الہ الا اللہ من نبیوں کا فرمایا محمد رسول اللہ گل آگئی من اماموں کا تو رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم قبر دی سراندی بیٹھ کے فرمایا ولا جعفرن ولا عقیل ولا طالبن بے علین بے تسی ہن اٹھ کے ہی بولو تے داد تھوڑی ایڈا بڑا جملہ دے کے جا رہے ہیں ولا طالبن ولا عقیل ولا جعفرن بے علین بے علین بے علین ہن دوویں پتراں نہ نہ جاؤ ہن آکھو حق دا امام یا علی میرا امام واہ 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 تو جدو علی دی ماں دی علی سوا نہیں نبدی علی او امامن جڑی اپنی امہ دا بھی امامن اپنی باپ دا بھی امامن اس ہستی دا نام ہے ابو طالب اللہ دے دین تے خرچ ہویا دوسری ہستی جنہ دا اللہ دے دین تے خرچ ہویا حسن حسین بادشاہ دی نانی خویلد بن اسد دی بیٹی اس بی بی محسن بھائی میرے الوے کہ اس بی بی دی عزت تے میں کی آکھاں کہ جس دا نواسا جنت دا سردار ہے بولے بھائی مالک و مختار ہے جس بھی جنت دی جانے اور ریت حسنین شریفین آدم دی جنت حسنین دی قدمات نوح دی جنت حسنین دی قدمات عیسیٰ موسیٰ یحییٰ زکریہ انوس اسماعیل و اسحاق ہر دی جنت چلو میں کل سونی کر کے چکرہ عالم دی جنت حسین دی قدمات ناد خان دی جنت حسین دی قدمات شیعہ دی جنت حسین دی قدمات ہچاؤ نا شیعہ دی جنت حسین دی قدمات سنی دی جنت حسین دی قدمات یاد رکھنا جیڑا پوری کائنات دی جنت اپنے پیران دے تھلے رکھے اس نو حسین آدین جیڑی حسین دی جنت اپنے پیران دے تھلے رکھے اس نو زہرا دین جیڑی زہرا دی جنت اپنے پیران دے تھلے رکھے انہوں خدیجہ الکبریٰ کیا بات یا محسن بھائی کو نعرہ لوا ہوا پوری کائنات دی جنت جنت دا کون کوئی حدود و عربہ بیان کر سکتا ہے جنت دا انکل ایک دن جبرائیل امین نے عرض کیتا کہ بار الہ میں جنت دی حد ویکھنی جبرائیل امین اللہ نے ایسی طاقت عطا کی تھی کہ جدو یوسف علیہ السلام نو بھائیاں نے خوج دھکا دیتا نا تو جبرائیل امین صدرہ تے پتہ نہیں کتنی پرواز اللہ کیا بھی یوسف نبی تھلے پتھراں تے نہ جاوے میرے الوکھے پتھراں تے نہ جاوے تو اللہ اتھو جبرائیل نے پرواز شروع کی تھی پرواز کر دیں اجے 7ویں پتھر تے جبرائیل پہنچے ہیں یوسف علیہ السلام پہنچے تھلے جبرائیل نے پر بچھا دی اتنی طاقت ہے تو آج طاقت پرواز مانگ رہے ہیں کہ میں جنت دی حد ویکھاں اللہ کہہ جا ویکھ لے ویکھ دارے جنت دے محلے فلسفی فرشتے ڈیوٹیاں ہوڑو گلمان نہران دیکھ دارے محلے ویکھدا ویکھدا ہزاراں سالاں دی پرواز کر کے نا گھنٹے دی نہیں 2 گھنٹے دی نہیں مہینے دی نہیں سال دی نہیں ہزاراں سالاں دی پرواز کر کے نا جبرائیل آکھے چلو ہن تے کافی جنت ویکھ لئیے تھوڑی جی سائی کٹنا جی میں رکیا با فلک شیر شاہ جی میں رکیا تو سامنے کی گھوڑ کھلوتی اسا کہا یہ بڑے فتح اللہ سنن علی انگلہ نے خویلت بن اسد دی بیٹی
عرب دیاں بڑیاں بڑیاں روسا دیاں بیٹیاں نے نا ایک دن سیدہ دا بائیکاٹ کر دیتا، لعنت بے شمار ہوئے انہوں نے کہا کیا کیتا نے، خویلد بن اسد دی بیٹی ہو کے ایڈے رئیس پیو دی دھی ہو کے تو محمد عربی دے نال نکاح کر لیا، ایڈے رئیس پیو دی دھی تے محمد عربی دے نال نکاح کر لیا۔ تو ایک جاتے نا سین دے کول آگئی، انہوں نے کہا کیا کھٹیاں نے، سان تے پتہ لگے تھے جا کے فاقے کٹنے پیڑے، فاقے آ رہے ہزانہ کنیزاں تے ہزارہ غلام تے ہر شے اللہ دے نا تے قربان کر دیتی تے گھوئلد بن اسد دی بیٹی تے یتیم عبداللہ۔ یاد رکھنا رضوان بھائی، سیدہ دی ماں بات سن دے ہیں تے بی بی زمین چھوڑ دے آئے، بی بی فرمایا کیا کیا لے میں گھوئلد بن اسد دی بیٹی ہاں، ہاں ہاں گھوئلد بن اسد دی بیٹی ہاں، جدا تر امارت میرے اللہ پر جو دے میں تے جملہ پڑواز کر کے پڑھا، بی بی فرمایا مننے اس پیو دی دی ہاں جدا تر امارت عرش نہ لگدا، نکاح دے تے بیٹھیاں جدی جتی عرش ویندی۔ واہ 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 واہ۔ بی بی فرمایا محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دے ویڑے انجنے بھی ہاتھ چاہ کے بولو حیدری۔ پاک شہزادی فرمایا محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دے ویڑے جا کے فاقے کٹنا اور گل لے، لیکن محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دے ویڑے جا کے بڑا خرچہ ہوئے۔ محسن بھائی تائید کرے مولا دے مدہ خانوں کسی مشن دے بندے پیسے لا دیں دے، پیسہ لانا سوکھا ہوں دے، خون لانا ہوگا۔ مصائب دیکھ صدر سن لو، میں تڑا سلام کرتا ہوں، میں نے حکم ہویا ہے حسین دے جوان دی شہادت دے کہ وین پڑھنے، او میں دڑا ان قربان کر دے گا۔ میں آکھا بھی نہیں تاڑی ہائے نکل گئی ہے، چلو بزرگان دی ہائے نکل گئی ہے، میں تائید ایک جملہ آکھ دے ماں، اے محمد عربی دی شکل آلا او پترائی حسین دا جدی شکل بھی خود رسول اللہ جی ہاں، او میں صدقے ہو جاؤں، جس رومن ہے اس رومن ہے، جس نہیں رومن ہے اس کربلا جا کے بھی ہائے نہیں کری، او پترائی جڑا ٹردہ بھی نبی آرہا، جڑا بہندہ بھی نبی آرہا، اٹھتا بھی نبی آرہا، او میں صدقے ہو جاؤں، او میں دا رہن قربان مینا شبان دا مہینہ ہے، لہٰذا میں اکبر دی شہادت ایک بیان کر دیں گا۔ ویسے بھی اکبر دی شہادت کون پڑھے تو کون برداشت کرے؟ علی اکبر ہے بابا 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 اللہ دا دین نہیں بچدا، فرمایا نہیں بچدا، فرمایا بابا میں حاضر ہوں، بابا دین خون منگ دے، فرمایا جی اکبر خون منگ دے، فرمایا بابا میں حاضر ہوں۔ امام نے سونی لاندی مس ویکھیے ماں سے بوسا دے کے فرمایا اکبر میں صابر ماں دا پترا، اکبر میری نیب ویسی، اندر دو اجریاں ماں بیٹھی یعنی ہائے ہائے غریبی، جا ماں تو اجازت گینا۔ علی اکبر ہے ماں دکھے میں بس ایک وین کرنا ہے، ماں دکھے میں چاہے اجری ماں آلیا مسلط بیٹھیے، اکبر آ کے نا ماں دی جھولی چ اپنا سار رکھے، ونگڑے والاں چ ماں ہاتھ بیٹھی مرین دیئے۔ اکبر آدھے اماں جڑے بزرگ بیٹھے ہو، اماں ایک گل پوچھدا، اماں مالی جو باغ لیندے، او میں صدقہ ہائے علی گل لئی، اماں مالی جو باغ لیندے، ہاں اکبر لیندے، اماں بوٹے جوانی چڑھ دیں، ہاں اکبر چڑھ دیں، اماں ہر بوٹا پھل دے، بی بی طرف گن فرمایا اکبر سوال اوکھا کیتا ہی پر میں تن جواب ضرور دینیا، میرا لال سچ پوچھ دینا، کئی بوٹا نہیں پھلدا، سارے رل کے 12ویں شہنشاہ مکان دے وے قدماں تے ہاتھ لا کے آدھے بھائی تو جوان ہے تیری ہائے نکلے، قدماں تے ہاتھ لا کے آدھے اماں بوٹے جو نہیں پھل دے ود مالیاں دی کیویں نبدی ہے؟ میں صدقے ہو جاواں، بی بی آدھی اکبر بڑی اوکھی نبدی ہے، ماں دے قدماں تے ہاتھ لا کے آدھے تو نبھا میں مرن پیا وینا۔ آفرین بھائی آفرین، علی دیاں جائیاں توڑی ہے قبول فرماون، او میں صدقے ہو جاواں، اماں تسی نبھاؤ میں مرن پیا وینا، او میں دارین قربان کر دیواں۔ بی بی فرمایا اکبر لکھ اکبر ہووینا، اللہ دے دین تو قربان کر دیواں، جاؤ اللہ دے حوالے۔ فرمایا عباس جی غریباں دی آس، فرمایا اج عباس بن کے نہیں، تسی بنو شبیہ مرتضی، شبیہ مصطفیٰ دا گھوڑا گھینو۔ پہلا وین کرنا، عباس نے اکبر دے گھوڑے دی واگ ہاتھ چپائے، رضوان بھیرا تو جوانے ہائے انج دی نکلے انہا زاداراں دی کہ اکبر دی آئی ہوئی ماں راضی ہو جاوے، اکبر دے گھوڑے دی واگ عباس دے ہاتھ
تساں اج تک کوئی ایسا پیو ڈٹھا ہے جڑا صحت مند بیٹے واسطے کار دا دروازہ کھول رہا ہوئے؟ بولے یار تائید کرو، پتر جیڑا عزت والا ہو جاوے پیو دا رتبہ ولی دا ہوندا ہے، ایڈا پیار کردا ہے حسین اکبر نو۔ محسن بھرا مینوں ممبر دی قسم ہے، واگ وچ عباس دا ہاتھ اکبر پوپھیاں نو سر چما کے بسم اللہ پڑھ کے رکاب وچ پیر رکھن دا ارادہ کیتا، حسین پیر دے تھلے اپنا ہاتھ رکھیا، سیدہ دے چارا لراسی حسینہ، ہائے دا تیرے واسی چاہیے، ہائے دا تیرے واسی چاہیے، سیدہ دے چرا بابا چرہاوین آئی، سیدہ دے چرا اینا میرا اکبر لہنے، آئے کر کے رومن آلیا علی اکبر آدھے شرم آندھیے تھلیو ہاتھے جنو نبی چم دے آئے، سیدہ دے اکبر نہیں میرا نانا بن کے چارا، اکبر رکابج پیڑ پایا علی دیاں دیاں پتھران دا ماتاب، کوئی آدھیے یار مانے آج وطن ہویا، مرحبا مرحبا ماتم دی تیاری کرو یار میں گوین کر جاواں، ہائے کر کے رومن نالیا ادھرو بدل لایا ماحول، عباس نے ویکھیا عباس ماما لہایا، ترے قدم گھوڑے دے پیچھے اڑ گیا دے گھوڑا ٹوڑ متا کوئی مر نہ جاوے، اکبر واگا چاہیاں حسین قدم چاہیا، اکبر گھوڑے نو ایڑ ماریے حسین ٹرنا شروع کیتا، اکبر نے گھوڑا بجایا حسین منہ دے باہر جھڑے، حقل مار گیا دے اکبر داڑی چما، عباس مٹی تے جھڑے رو رو گیا دے کیوں ٹر دے پتر، ہائیو کنڈوے دھائیں ہائے ساڑھ مار کے پتر والا چا میرا ٹور جا فضا، میدان دے پاسے مسلان دا پتار، عباس وین کر کے آدھے کوئی محمل بھیج کے